اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اب کافی دناں توں بعد جناب دوبارہ میں تہاڈی خدمت وچ حاضر ہاں اک نویں پروگرام دے نال، نویں براڈ دے نال۔ آواز دے بارے دس دیوے، کیونکہ اج میرا مائیک خراب ہے اور مائیک خراب ہون دی وجہ توں میں جناب مائیک توں بغیر یوٹیوب تے آ گیا۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، امید ہے سارے خیریت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسن۔ اللہ دے بابرکت نام توں جناب آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، 2 دن لیٹ، 2 دن میں براڈ تے نہیں آ سکیا، اوہدی اک ریزن ہے، اوہ وی میں تہاڈے نال شیئر کر دینا۔ لیکن حمد باری تعالیٰ توں آپاں شروع کردے ہاں۔ آواز کس طریقے آ رہی، آواز دے بارے ضرور دس دینا، کیونکہ مائیک خراب ہو چکا ہے، مائیک دی جیہڑی لپی ہے نا، اوہ خراب ہو چکی ہے، جیہدی وجہ نال جناب مائیک تے ہے کوئی نہ، ویسے گل بات اپنی ہونی ہے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب محمد علی خضر دے نال۔ اور سب توں پہلے جناب تشریف فرما ہوئے نیں محمد فیاض عطاری صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ الحمدللہ جی، ٹھیک ٹھاک۔ تسی سناؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ آواز کس طریقے آ رہی ہے؟ آواز دے بارے ضرور دس دینا۔ دوسرے نمبر تے جناب فیصل آباد دی سرزمین توں جناب تشریف فرما ہوئے نیں ڈاکٹر رانا شفیق صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام رانا صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا۔ تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ تیسرے نمبر تے گوجرانوالے دی سرزمین توں جناب شعیب احمد صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ جی، میں بالکل خیریت نال ہاں اور امید کرنا کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو اور اپنے خوبصورت انداز نال زندگی بسر کر رہے ہوسو۔ رانا شفیق صاحب فرما رہے نیں، آواز کمال آ رہی ہے۔ جناب، بے حد شکریہ، تسی مینوں اپڈیٹ وی کر رہے ہو اور گلاں باتاں اسے دی، ہمیشہ دی طرح رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گل آہندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل کوئی وی نہیں ہونی، کیونکہ ساڈا یوٹیوب فیملی جتنی کو وی ہے جناب، اک گھریلو براڈ ہے، گھر دے وچ بیٹھ کے ویکھی جاندی، بچے ویکھدے نیں، بڈھے ویکھدے نیں، نوجوان ویکھدے نیں اور میریاں بیبیاں، دھیاں، بھیناں ویکھدیاں نیں۔ اس واسطے اس تے کوئی غیر معیاری میسج، کوئی غیر معیاری گفتگو نہیں ہونی، شاعری ہونی۔ اور شاعری توں علاوہ بابا اج ساڈے نال موجود ہے، بابا محمود۔ اوہدے کولوں جناب پرانے وقتاں چ نا مہینیاں دے حساب نال کوئی شاعری آئی۔ تسی خود ہی سنو گے، تہانوں ان شاء اللہ تعالیٰ لطف آئے گا۔ تسی خود ہی سن لینا، میں اوہدی تشریح کی کراں۔ بہرحال دو چار شعر نیں اور اس توں بعد ان شاء اللہ تعالیٰ تہاڈے میں گاہے بگاہے کمنٹ شامل کردا چلاں گا۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، 8-9 سال ہو گئے نیں، اس تے ورک کر رہے ہاں جناب، کوئی رسپانس نہیں مل رہیا۔ سارے دوستاں نوں گزارش ہے، خیال ٹی وی تے اک واری ضرور وزٹ کرنا۔ جتنے کہ احباب میرے نال براڈ تے ہو جناب، براڈ لائک کر دینا، جیہڑے نویں آ رہے ہو تسی سبسکرائب کر لینا، جیہڑے پرانے ہو تسی لائک کر دینا اور کمنٹ کر کے اپنے ہون دا احساس دینا، تسی کیہڑی جگہ توں سانوں ویکھ رہے ہو، تاکہ تہاڈے کمنٹ شامل کیتے جا سکن۔ جناب بے حد شکریہ۔ دو چار شعر اور اس توں بعد ان شاء اللہ تعالیٰ اگے گل بات نوں لے کے جانے آں۔ ساڈے نال کافی ماشاءاللہ لوگ، اج جمع غفیر ہے لوگاں دا، کافی لوگ نیں ساڈے نال۔ سارے دوستاں نوں براڈ نوں لائک کر دیو، لائک کرن نال کچھ وی نہیں ہونا۔ کہ چپ چپیتی محفل دے وچ بولن والا کون اے؟ ایہہ اݨسوہاں مینوں اپنا آکھݨ والا کون اے؟ ایہہ اݨسوہاں مینوں اپنا آکھݨ والا کون اے؟ مسٹر کرفٹ، مسٹر جیو، جناب کیہڑی جگہ توں؟ جناب اپنا جگہ وی دسنا تاکہ تہانوں وچ شامل کیتا جا سکے۔ تسی کیہڑی جگہ توں؟ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے۔ مسٹر، تسی کیہڑی جگہ توں جناب، تسی ضرور دس دینا۔ تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، بے پناہ شکریہ۔ براڈ نوں لائک we کر دینا جناب، لائک کرن نال۔ میرے پیارے بھائی محمد ثقلین صاحب سیالکوٹی، سیالکوٹ دی سرزمین توں آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم۔ بھائی ثقلین صاحب، میں تہاڈا شکر گزار ہاں، تہاڈیاں محبتاں دا میں مقروض ہاں۔ تہاڈی دو دن کالاں وی آندیاں رہیاں مینوں واٹس ایپ دے راہیں۔ مسٹر گرافٹ، مسٹر گرافٹ چکوال توں نیں جناب ساڈے نال مسٹر گرافٹ، تہانوں اسی ویلکم آکھنے آں جناب، جی آیاں نوں، خوش آمدید۔ تسی ساڈے نال براڈ تے آئے، بہت چنگا لگا۔ چکوال میرا چکر لگا جی، ساڈے اسے یوٹیوب چینل تے اوہدا ولاگ وی اپلوڈ ہے۔ ڈھوک پٹھان دا، ڈھوک پٹھان، چکوال، انہاں جگہ تے میرا چکر لگدا رہیا وے۔ پرام، پنڈی گھیب، اٹک، اس جگہ تے میں ایہہ ولاگ اس تے اپلوڈ نے، تسی ضرور ویکھ لینا۔ ہاں، ہیلو، ہیلو جناب، بے حد شکریہ مسٹر گرافٹ تہاڈا۔ اچھا جناب، گل بات کر رہیا، ثقلین بھائی مینوں اپنا واٹس ایپ تے مینوں فون کر رہیا کہ تسی براڈ تے کیوں نہیں آ رہے؟ سن لو، براڈ تے اس واسطے نہ آ سکیا کہ 2 دن شادی ہے، شادی چ مصروف آسے، اس واسطے میں براڈ تے نہ آ سکیا۔ تے اج جناب میں تہاڈی خدمت وچ حاضر ہاں، اور جیہڑے لوگاں نوں میرا انتظار آ، انہاں واسطے میرے کول دو ہی جملے نے کہ میں معذرت چاہنا کہ تہانوں انتظار کرنا پیا۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، پنجابی وسیب چینل پنجابی لینگویج ہے اور خیال ٹی وی اردو سپیکنگ ہے، اوہنوں جا کے ضرور تسی وزٹ کر لینا۔ جناب ماسٹر گرافٹ، ماسٹر گرافٹ انہاں دا نام ہے جناب، چکوال توں نے ساڈے نال، ساڈے نویں ویور نے۔ تہانوں اسی ساری یوٹیوب فیملی دی طرفوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے، تشریف فرما ہوئیاں نے، آکھدیاں پئیاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ میرے سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا، تساں ساڈا مان ودھایا، بے حد شکریہ تہاڈا۔ مینوں میسج موصول ہوندے رہے واٹس ایپ دے راہیں، تہاڈا میں شکر گزار ہاں۔ فیاض عطاری صاحب آکھدے پئے، وعلیکم السلام باجی صغریٰ۔ جناب ماسٹر گرافٹ، شکریہ جی۔ ماسٹر گرافٹ، اپنا نام وی دسنا تاکہ تہانوں تہاڈے نام توں وی مخاطب کیتا جا سکے، کیونکہ ہر بندہ علاقے دا نمائندہ ہوندا وے اور تسی چکوال دی نمائندگی کر رہے ہو۔ یقیناً تسی اک اچھے آدمی ہو تے تسی براڈ تے آ کے مثبت گفتگو کرو گے، مثبت گلاں سنو گے۔ دو چار شعر نے، ضرور سماعت کرو اور لطف لوو کہ چپ چپیتی محفل دے وچ بولن والا کون اے، ایہہ اݨسوہاں مینوں اپنا آکھن والا کون اے۔ جناب بھائی محمد ثقلین صاحب آکھدے پئے نے، دیکھتی آنکھوں سنتے کانوں آپ سب کو محمد ثقلین کا سلام پہنچے۔ جی وعلیکم السلام محمد ثقلین سیالکوٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے۔ چپ چپیتی محفل دے وچ بولن والا کون اے، ایہہ اݨسوہاں مینوں اپنا آکھن والا کون اے۔ اور میں تے اپنے آپ دے بارے سوچن جوگا نہیں آں، ایڈے پیار دے نال ایہہ مینوں سوچن والا کون اے، ایڈے پیار دے نال ایہہ مینوں سوچن والا کون اے۔ اور سنیا اے کوئی اج وی میریاں راہواں ویکھ رہیا اے، سنیا اے کوئی اج وی میریاں راہواں ویکھ رہیا اے، گزرے ویلے میریاں راہواں ویکھن والا کون اے، گزرے ویلے میریاں راہواں ویکھن والا کون اے۔ اور بھیتی لگدا اے کوئی میرا، پچھ تاں ویکھو ایہنوں، بھیتی لگدا اے کوئی میرا، پچھ تاں ویکھو ایہنوں، میریاں اکھاں نوں ایہہ بدل آکھن والا کون اے، میریاں اکھاں نوں ایہہ بدل آکھن والا کون اے۔ اور میں کدے وی اپنے بارے سوچی نہیں وڈیائی، میں کدے وی اپنے بارے سوچی نہیں وڈیائی، خبرے ایہہ میرے معیار نوں پرکھن والا کون اے، خبرے میرے ایہہ معیار نوں پرکھن والا کون اے۔ اور سن کے ایہدی درد کہانی پتھر پارا ہووے، ایہہ دکھیارا اپنے درد سناون والا کون اے۔ اور حرج وی کی اے پچھ لوے جے کوئی آ کے اگے ہو کے، حرج وی کی اے پچھ لوے جے کوئی اگے ہو کے، اس وچارے نوں کی دکھ اے روون والا کون اے۔ اور توں تے ویکھ لئی اے دنیا بھلیا لوکا ایتھے، بھار کسے دا اپنے سر تے چاون والا کون اے۔ اور سوچن سمجھن والی گل اے بھاویں کجھ نہ ہووے، جے جادو ٹونے کرن کراون والا ایتھے کون اے، جادو ٹونے کرن کراون والا ایتھے کون اے۔ اور طالب اس نکمے کولوں مکنا ای نہیں جھیڑا، طالب اس نکمے توں مکنا ای نہیں جھیڑا، اپنے آپ دے نال ایہہ متھا لاون والا کون اے، اپنے آپ دے نال ایہہ متھا لاون والا کون اے۔ میں تہاڈے جناب میسج شامل کر دینا واں۔ جناب ثقلین بھائی، بے حد شکریہ تہاڈا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی سانوں داد نال نواز رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ فیاض عطاری صاحب، تسی بہت داد دے رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جناب ماسٹر گرافٹ، میرا نام ایوب ہے، میں شاعری کا شوق رکھتا ہوں۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی ساڈی براڈ تے ہو، بہت چنگا لگا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایوب صاحب، ماسٹر گرافٹ ایوب صاحب، ایوب چکوال دے نال تعلق ہے جناب، ساڈی یوٹیوب فیملی دا نواں ایہہ جناب اک ممبر ہے۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈے نال براڈ تے آئے۔ سارے دوست ایوب بھائی نوں ویلکم آکھ دیو، خوش آمدید آکھ۔ ایوب بھائی، ایہہ ساڈی جیہڑی براڈ ہے، اک فیملی ریزن، اک فیملی براڈ ہے۔ اس تے کوئی کدی غیر معیاری گفتگو نہیں ہوندی۔ ایہہ گھراں وچ بیٹھ کے خواتین، بچے، بوڑھے، نوجوان تے سارے لوگ ویکھدے نیں اور اس تے اسی مثبت گلاں باتاں کردے آں، شاعری دیاں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اسے طریقے دی گلاں ہوندیاں نیں۔ کدی غیر معیاری گفتگو ایتھے نہیں ہوئی، اور تسی وی کوشش کرنا کہ کدی وی غیر معیاری، کیونکہ ہر بندہ اپنی زبان دے پچھے چھپیا ہوندا اے۔ جدوں زبان کھلدی، اودوں پتہ چلدا اے کہ دکان کوئلے دی اے یا کہ سونے دی اے۔ ہر بندہ اپنے زبان دے پچھے چھپیا ہوندا اے، اور اسی توقع کرنے آں، امید کرنے آں کہ تسی اپنی گفتگو، سوہنی تے سنکھی گفتگو جناب ساڈی براڈ تے ضرور کرو گے۔ بے حد شکریہ تہاڈا، تسی جناب کلام سن چکے ہو۔ کیا حال ہے جناب، میں نے آپ کو بہت دنوں بعد دیکھا ہے۔ بھائی محمد ثقلین صاحب، میں تہانوں ویکھ رہیا ساں، فی الحال تہاڈیاں کالاں آ رہیاں میرے واٹس ایپ تے، مینوں بڑی خوشی ہو رہی ہے کہ چلو اس گئے گزرے دور وچ کوئی تے ایسے وی لوک نیں جیہڑے جناب سانوں وی یاد کردے نیں۔ تہاڈا میں شکر گزار ہاں، شکریہ جی۔ میں خود معیاری گفتگو کا، جی بالکل جناب، بالکل جناب۔ ایہہ جیہڑی معیاری گفتگو ہوندی ہے نا پیارے بھائی محمد ایوب صاحب، ایہہ ماں باپ دی تربیت ظاہر کردی ہے، اور کدی وی ماں باپ نوں برا بھلا نہیں اکھوانا، اپنے معیار توں گرنا نہیں ہے۔ نیویں اچے دن انسان تے آ جاندے نیں۔ جیہڑا بندہ اپنے معیار توں گر جاندا ہے جناب، فیر اوہ انساناں دی نظر چوں گر جاندا ہے، انساناں دے دل چوں گر جاندا ہے۔ بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں، دکھاں دا دل رکھن دے لئی آئیاں خوشیاں ٹال رہیا ساں، اور سوچاں دی ٹکسال دے وچ میں پیار دے سکے ڈھال رہیا ساں۔ سوچاں دی ٹکسال دے وچ میں پیار دے سکے ڈھال رہیا ساں۔ سوری جی۔ حرص ہنیری دے وچ اپنے دل نوں سانبھ سنبھال رہیا ساں، اور مستقبل دے مہکاون لئی، مستقبل دے مہکاون لئی میں پھلواری پال رہیا ساں، اور جھل ہنیرا دور کرن لئی فکری دیوے بال رہیا ساں۔ اپنے پیر بشیر دے صدقے میں وی ساہیوال رہیا ساں۔ اپنے پیر بشیر دے صدقے میں وی ساہیوال رہیا ساں۔ اور صبر کنایت نال میں سجنا ہر پل مالا مال رہیا ساں۔ تھوڑ جدوں سی مہر وفا دی، میں اودوں خوشحال رہیا ساں۔ اور اوکھے سوکھے ویلے طالب اپنی آپ مثال رہیا ساں۔ آنے والے سب بہن بھائیوں کو میری طرف سے السلام۔ بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی لوکاں نوں ویلکم وی کہہ رہے ہو اور ساڈے نال تسی خود موجود ہو۔ چنگی گل ہے، طالب نوں نہ روون دیو، نہیں تاں پردے لہہ جاون گے کئیاں دے۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ اج میرے کول پرانے ماہیے وی نیں، میں تہاڈے نال ماہیے دو چار شیئر کرنے نیں، اور ماہیے تسی سماعت کرو گے تو لطف آ جائے گا۔ اس توں بعد بابے کول کجھ سننے، بابا وی میرے نال ہے۔ لا بھاگ ریاست نوں، لا بھاگ ریاست نوں سوہنیا سائیاں وے، کر پاک سیاست نوں۔ لا بھاگ ریاست نوں سوہنیا سائیاں وے، کر پاک سیاست نوں، اور کجھ تگڑا ہو ماہیا۔ بابا موندیا، ایتھے آ جا۔ کجھ تگڑا ہو ماہیا، گزرے ویلے دا نہ رونا رو ماہیا۔ گزرے ویلے دا نہ رونا رو ماہیا۔ اور گل اوہدی پوری اے، یاری پھلاں دی ساڈی مجبوری اے۔ یاری پھلاں دی ساڈی مجبوری اے۔ جناب، جی ثقلین صاحب شکریہ۔ جناب محمد ایوب چکوال توں نیں ساڈے نال، اور اوہ آکھدے پئے نیں کہ جناب جی ثقلین صاحب تہاڈا شکریہ، ثقلین بھائی دا شکریہ ادا کر رہے نیں۔ ثقلین بھائی نے جناب اوہناں نوں ویلکم آکھیا۔ بے حد شکریہ جناب سارے دوستاں دا۔ خیال ٹی وی یوٹیوب چینل اس توں علاوہ وی اپنا ہے، اوہنوں وزٹ کرنا۔ ماہیے، اج ماہیے دا دور چل رہیا، ماہیا سنو گے تے لطف اندوز ہو جاؤ گے۔ پئے ہسدے وسدے ساں، پئے ہسدے وسدے ساں، جنگ پرائی نوں گل پا کے اجڑے آں۔ جنگ پرائی نوں گل پا کے اجڑے آں۔ اور ماہیا ویکھیا کیڈا سوہنا ہے کہ ہر حیلے جیندی ہے، ہر حیلے جیندی ہے، عزت مر جاندی تاں قوم مریندی ہے۔ عزت مر جاوے تاں قوم مریندی ہے۔ اور ماہیا ویکھو کیڈا چنگا ہے کہ عملاں دی شامت ہے، اپنا جیون ہی بن گیا قیامت ہے۔ اپنا جیون ہی بن گیا۔ کسے نوں اگر کوئی ماہیا یاد ہے اپنی جناب بچپن دا، جوانی دا، تے ضرور لکھ کے سینڈ کرے تاکہ اوہناں دے ماہیے نوں اسی شامل کر سکیے۔ اور نہیں ساڈے گماناں وچ، نہیں ساڈے گماناں وچ، کتنے پینڈے نیں جڑے ہوئے مکاناں وچ۔ ماہیے ذرا تھوڑے جیہے سمجھن والے نیں، ضرور سمجھنا۔ ماسٹر گرافٹ آکھدے پئے نیں، السلام علیکم، شکریہ جناب۔ بھائی محمد ثقلین صاحب اوہناں نال گفتگو فرما رہے نیں۔ ایہہ جناب اوہناں دا نام ایوب ہے، چکوال دے نال تعلق ہے۔ بڑے اچھے بندے لگے نیں مینوں۔ آ کے اوہناں نے دسیا ہے کہ میں جناب اک شاعری نال وی میرا ذوق ہے۔ جیہڑا شاعر بندہ ہوندا ہے، صاف ظاہر ہے بے ادب نہیں ہو سکدا، کیونکہ شاعر جیہڑے ہوندے نیں، اوہناں دا ادب دے نال مضبوط اک رشتہ ہوندا ہے، جس وجہ توں اوہ جناب بے ادب نہیں ہو سکدے۔ ساہ لینا عذاب ایتھے، ستیاں آؤندے نیں اجڑن دے خواب ایتھے۔ ساہ لینا عذاب ایتھے، ستیاں آؤندے نیں اجڑن دے خواب ایتھے۔ اور سختی جھلدے نیں، بال غریباں دے رل رل کے پلدے نیں۔ سختی جھلدے نیں، بال غریباں دے رل رل کے پلدے نیں۔ ماہیے وی ہن، بولیاں وی دو چار شامل کرساں جناب۔ کر مان نہ اتنا وی۔ ڈسٹرب کیتا۔ وچ جناب اک کال آ گئی جیہدی وجہ نال نیٹ ورک خراب ہویا۔ میں اوہ ذرا، مینوں سنی بھگت نے دسیا سی، میں چن لا لواں۔ کر مان نہ اتنا وی، اولاد کسے ویلے ہوندی اے فتنہ وی، اور چنگا رہ جاندا چھڈ کے سو بوہا اک۔ بند کر لو۔ اک منٹ جناب، میں جانا نہیں کسے پاسے، اک مینوں کال آ رہی، میں ایہنوں ذرا بلیک لسٹ کر لواں۔ اک کال اگر کسے دی کٹ دتی جاوے تے ہو سکدا اگلا بندہ بزی ہووے، اوہنوں فیر دوبارہ کال نہیں کرنی چاہیدی۔ جدوں فری ہووے گا، اوہ بیک کال تہانوں آپے کر لوے گا۔ لیکن کچھ لوکاں دی فطرت ہوندی بھئی اک کال کیتی، دوئی کیتی، تری کیتی، چار کیتی، اگلا بندہ ہو سکدا زیادہ بزی ہووے، اوہنوں فیر بلاک کرنا پوندا ہے۔ اور دو واری میں اوہناں دی کال کٹ چکا ہاں، اگر تیسری واری کال آئے گی فیر میں کٹنی نہیں، فیر میں ڈائریکٹ اوہنوں بلاک ہی کرنا ہے۔ اور تہاڈا بے پناہ شکریہ جیہڑے سماعت کردے پئے او۔ گلاں نہ سنایا کر خویش قبیلے نوں، کجھ کر کے وکھایا کر۔ آپ کو، جی بالکل، آپ کو گفٹ کر دتا جناب۔ تسی میرے واسطے خود ہی گفٹ ہو۔ تسی میری براڈ تے آ گئے ہو، میرے واسطے اس توں وڈا گفٹ کوئی ہو ہی نہیں سکدا کہ تسی میرے نال براڈ تے آئے ہو چکوال دی سرزمین توں۔ اس ٹائم مینوں خوشی ہو رہی کہ سانوں لوک چکوال وی ویکھ رہے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ ماسٹر گرافٹ، یعنی کہ بھائی محمد ایوب صاحب۔ ایہہ نویاں مرضاں نے پتلی کر چھڈیا بندیاں نوں غرضاں نے۔ ایہہ نویاں مرضاں نے پتلی کر چھڈیا بندیاں نوں غرضاں نے۔ اور لگدا ڈر ماہیا، لگدا ڈر ماہیا، شاماں توں پہلے آ جاویں گھر ماہیا۔ لگدا ڈر ماہیا، شاماں توں پہلے آ جاویں گھر۔ دکھاں دے سائے نے۔ جے مرن توں نہ ڈردا، جے مرن توں نہ ڈردا، انج کدے وی اوہ قسطاں وچ نہ مردا۔ عمان دی سرزمین توں جناب ساڈے پیارے ویر بھائی محمد عباس بھٹی صاحب تشریف فرما ہوئے نیں۔ آکھدے پئے نیں، محمد علی بھائی، تیری نظر شعر۔ جناب، کوئی سلام دعا تاں پہلے لویندا ہوندا اے۔ بھٹی صاحب، تسی آؤندے ہوئے نظر اتارن لگ گئے ہو جناب۔ سلام دعا تساں لیا ہی نہیں، نہ پوری براڈ نال، پوری براڈ تہاڈے نال پیار کردی اے۔ عباس بھٹی دی طرفوں جناب سارے دوستاں نوں میری طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عباس بھٹی صاحب آئے نیں عمان دی سرزمین توں، شوکت بھٹی دا انتظار اے۔ آکھدے پئے، محمد علی بھائی، تیری نظر شعر۔ اک محبت میں صرف اتنا کہتے ہیں، ہم تیرے بغیر ہم تیرے رہتے ہیں۔ محبت میں صرف اتنا کہتے ہیں، ہم تیرے بغیر صرف تیرے رہتے ہیں۔ جناب، بہت اچھا شعر اے جناب، بے حد شکریہ تہاڈا عباس بھٹی صاحب۔ سدا سلامت رہو، ہسدے وسدے دسدے رہو جناب، بے حد شکریہ۔ شعیب صاحب اترے نیں جناب وچ میدان دے، گوجرانوالے دی سرزمین توں، آکھدے پئے نیں کہ تنکے تنکے بکھرے چلے گئے، تنکے تنکے بکھرتے چلے گئے، تنہائیوں کی گہرائیوں میں اترتے چلے گئے۔ جنت ہر شام جن دوستوں کے ساتھ تھی، جنت ہر شام جن دوستوں کے ساتھ تھی، ایک ایک کر کے بکھرتے چلے گئے۔ بھائی واہ، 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 ایک ایک کر کے بکھرتے چلے گئے۔ جناب کمالاں نیں شعیب صاحب، بے حد شکریہ جناب۔ عباس بھٹی صاحب، تہاڈا شکریہ۔ محمد علی بھائی، آپ ہمارے دل میں رہتے ہیں، ہم آج اچانک چھاپہ مارا ہے، ٹھیک ہے نا، اچانک وار کیا ہے، اس لیے السلام علیکم۔ جی وعلیکم السلام عباس بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا۔ تسی جناب ساڈے دل دے وچ موجود ہو، تسی ساڈی یوٹیوب فیملی دا حصہ ہو۔ اور پہلے ویکھو نا کہ اپنا اکٹھ وی ہے سی، لیکن اتنی گفتگو نہیں ہے۔ ایہہ سال توں آپاں مسلسل اک دوسرے نال گفتگو کر رہے ہاں۔ تے ہن یقیناً جیہڑی یوٹیوب فیملی دا حصہ نیں، ہن تے اوہناں دے توں بغیر میرا وی گزارا نہیں ہوندا۔ میں آ کے دعا سلام نہ لواں۔ ثقلین، محمد ثقلین سیالکوٹی اس گل دے گواہ نیں جناب۔ کل مینوں ثقلین بھائی نے چار کالاں کیتیاں نیں، بھئی خیریت تے ہے، توں براڈ تے کیوں نہیں آ رہیا؟ اور اس جیہڑی مینوں خوشی نصیب ہوئی، اوہدی انتہا ہئی۔ جس طریقے کدی کدی تسی وی کال کردے ہو عباس بھٹی صاحب، بھئی تسی براڈ تے نہیں آ رہے، خوشی دی انتہا ہوندی بھئی کوئی تے ہے جیہڑا سانوں وی جناب یاد کر رہیا ہے۔ جناب بابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ بابا جی جناب آ پچھے بیٹھے ہوئے نیں بابا جی۔ السلام علیکم۔ آ جاندے نیں، آ جاندے نیں، تہاڈے سامنے آ جاندے نیں بابا جی کول کجھ سننے آں۔ دو چار ماہیے میرے برداشت کرو، اوکھے سوکھے ہو کے فیر بابا جناب آیا وچ میدان دے۔ ہر پاسے دھوں ماہیا، کوئی ماہیا سینڈ اج کرو نا، چس آ جاوے۔ ہر پاسے دھوں ماہیا، کنے اگ لائی میرے گلشن نوں ماہیا، کنے اگ لائی میرے گلشن نوں ماہیا، اج کیہندی واری اے، گلشن دا راکھا لئی پھردا آری اے۔ اج کیہندی واری اے، گلشن دا راکھا لئی پھردا آری اے۔ اب بابا کوئی سناؤں میں؟ شعیب صاحب آئے نیں وچ میدان دے، آکھدے پئے نیں، وہ ایک پل کو روٹھا تو محسوس ہوا، وہ ایک پل روٹھا تو محسوس ہوا، جیسے بیت گیا ایک سال جدائی میں۔ ہائے، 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 ہائے۔ شعیب صاحب کیا کہنے جناب، سلامت رہو، سلامت رہو۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ بھائی محمد ثقلین صاحب دا تعلق سیالکوٹ دی سرزمین دے نال ہے، اور سیالکوٹ اوہ واحد جگہ ہے جتھے جناب قلندر لاہوری حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ دا جنم ہویا اور اوتھے انہاں دا گھر بار ہے۔ اور صاف ظاہر ہے، آکھدے نیں نا، کسے وٹے کول کسے نے پچھیا نا، تینوں خوشبو آ رہی سی، تے لوک پچھ رہے ہن کہ تیرے چ خوشبو بڑی آ رہی ہے۔ اوہ جناب وٹے نے آکھیا بھئی پھلاں دے تھلے پیا رہیا، نسبت ہو گئی ہے۔ سیالکوٹ دے لوک جیہڑے بڑی وڈی نسبت دے نال تعلق رکھدے نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب ایوب صاحب وچ میدان دے اترے نیں چکوال دی سرزمین توں، ماسٹر گرافٹ، آکھدے پئے نیں کہ ہے چین بہت، پھر نہ گھبرائے ہوئے رہنا، بے چین بہت، پھر نہ گھبرائے ہوئے رہنا، آگ سی جڑوں کی دکھائے ہوئے رہنا۔ تم نے تو عادت ہی بنا ڈالی منیر اپنی، تو عادت ہی بنا ڈالی منیر اپنی، جس شہر رہنا اکتائے ہوئے رہنا۔ جناب، اگر میں شعر پڑھن وچ مسٹیک ہو گئی ہو تو میں معذرت چاہنا۔ باقی جناب ماسٹر گرافٹ یعنی کہ بھائی محمد ایوب نے شعر اچھا بھیجیا ہوئے تے میں تہانوں داد دے رہیا جناب۔ محمد علی بھائی، تیری نذر شعر ہے کہ بند کے اوپر کچن والے کدرو، کی شاید جناب، کی آکھی جناب عباس بھٹی، مینوں کوئی سمجھ نہیں آئی، مینوں کوئی نہیں سمجھ آئی جناب، جیہڑا کچھ توں آکھیا مینوں۔ اول عمر عمرے درشن کر کے قسمت دا، میں غربت نوں ہٹھاں وانگ نبھایا ہے۔ جناب، عیباں اتے پردہ پا، عیباں اتے، شعیب صاحب اترے نیں وچ میدان دے، گوجرانوالے دی سرزمین توں اپنی قلم دوات تے سوچاں دے، جناب، سوچاں دے پردے لاہ کے تے فرما رہے نیں کہ عیباں اتے پردہ پا، تھالی اتے تھالی رکھ، چھوڑ مثالاں لوکاں تائیں، اپنا آپ سنبھالی رکھ۔ واہ شعیب، واہ، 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 واہ۔ جناب، بے حد شکریہ ایوب صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب آکھدے پئے نیں کہ عیباں اتے پردہ پا، تھالی اتے تھالی رکھ، چھوڑ مثالاں لوکاں تائیں، اپنا آپ سنبھالی رکھ۔ بھائی کمال کر دتا جناب تہاڈے شعر نے۔ اک ابیات وی سن کہ خبرے کی تبدیلی اے اج موسم وچ، ساون رت وی سینہ ساڑی جاندی اے۔ اور ویلا سوچ سمجھ کے ویکھی جاندا اے، آپس وچ لڑائی دو تہذیباں دی۔ بابا آیا ہے، بابے کول کوئی پرانی گل، جیسے تسی ویکھو بھئی بور ہو رہے ہاں، کمنٹ کر دیوے۔ بابا میرے نال بابا ممو موجود ہے، اوہدے کولوں آپاں اک ممدو دے اوہدے کولوں نا مہینے سننے نیں، تہانوں پچھلا وقت یاد آ جائے گا۔ سلام کر لوے اج۔ السلام علیکم۔ ہاں جی۔ کی سننا چاہندے؟ اوہ جیہڑا پڑھدا پیا۔ جی فیاض بھائی۔ جیہڑے اج تارے مہینہ درشن ڈھولے دے منگاں، گل وچ ہار باہواں سووین ونگاں۔ فیاض آکھدا پیا، کی حال نے بابا جی؟ خونی نینوں لڑائے نیں، اڈیوں وانگوں پتنگاں، اوئے مموں وطناں نوں جاؤ اے، رل کے ساتھ ملنگاں۔ واہ بابا واہ۔ چڑھیا وساکھ مہینہ، ڈٹھا پھل کرما کے، اوئے اساں کی کجھ کھٹیا اے، او یاری تیرے سنگ لا کے۔ اساں لک چھپ لائیے، رہیوں جگ نوں سنا کے، اوئے مموں وطناں نوں جاؤ اے، اپنا آپ گوا کے۔ چڑھیا جیٹھ مہینہ، گل وچ ہار پھلاں دے، اوئے باہواں سووین ونگاں، کر کے نال ملنگاں۔ بس ہن جناب، اک دو۔ جناب، سروس کم ہے جی۔ ماشاءاللہ، بہت خوبصورت آواز ہے۔ پردیسیوں کے لیے ایک لائن۔ الف آ میاں ڈھولا، ساتھے راہویں کدانے، تیرے راہ تکدے تھکے نینوں نمانے۔ کدی ساڈے وہائیں تیرے کول ٹکانے، ڈھول جدا چک توہے، تینوں کول نہ بہانے۔ بے بیا جتوئے تاں کیتے نی پردے، وسے شور گونیڑے، پردے رکھ ہنر دے۔ آخری شعر پڑھ دو۔ لگی تانگھ وطن دے، بھڑکے ڈھانڈو ہجر دے، اوئے سٹے عشقے وے ڈھولا، رسے تروڑ دے۔ کر منظور حضور توں اپنا، تے نہ کر دور اسانوں، دور کریں توں دور کریندیاں۔ تے کر منظور اسانوں اوگن ہارے، اوئے پکار کراویں، تے بخش قصور اسانوں، کلمے نال توں۔ وقت نزاں دے، کر منظور اساں نوں اوگن ہارے پکار کراویں، تے بخش قصور اساں نوں۔ پہلا بابا سگریٹ بار بار جناب، تسی بابا جی نوں سن رہے آ، اور میرے کول نا ایہہ ہینڈ فری ہے، چارجر تے میرے کول ہے کوئی نہیں۔ میں لا کے چیک کردا ہاں، اگر ایہدے راہیں آواز صحیح آوے تو ضرور ہے، تہاڈی مہربانی ہوئے گی جناب۔ میں جناب ہینڈ فری تے لائی ہے بھئی میری آواز صحیح آ گئی تے چلو پہلے نالوں کوئی بہتر ہو جائے گی۔ عباس بھٹی صاحب اترے نیں وچ میدان دے جناب، بڑا خوبصورت شعر لے کے، آکھدے پئے نیں، محمد علی بھائی تیری نظر، شعر ہے کہ تیری یاد نے میرا حال کر دیا، تیری کمی نے ہمیں جینا محال کر دیا۔ سوچا تھا آج تمہیں یاد نہیں کریں گے، لیکن دل نے دھڑکنے سے انکار کر دیا۔ بھائی بہت اچھے جی، کمال ہے۔ شعیب صاحب سانوں اپڈیٹ کر رہے ہن، آکھدے پئے نیں آواز، بھائی جان آواز نہیں آ رہی۔ بالکل عباس بھٹی صاحب وی آکھدے پئے، بے حد شکریہ جناب۔ میری نظر شعر جناب جیہڑا کیتا سی میں شامل کر لیا۔ محمد علی بھائی تیری نظر، بالکل جناب میں شامل کر لیا۔ نظر وی سماعت کرو تے اپنے سینے نوں ٹھا توجہ رکھنا جناب کہ گلیاں دے وچ شور بڑے نیں، گلیاں دے وچ شور بڑے نیں، اج کل پھردے چور بڑے نیں۔ اور کی ہویا جے توں نہ لبھیا، کی ہویا جے توں نہ لبھیا، ساڈے لئی تے ہور بڑے نیں۔ کی ہویا جے توں نہ لبھیا، ساڈے لئی تے ہور بڑے نیں۔ اور لوڑ تیری نوں ویکھ کے اڑیا، ٹور تیری نوں ویکھ کے اڈے حیرت دے وچ مور بڑے نیں۔ اور چانن دے لئی دیوا لبھیے، ہر سوں نھیرے گھور بڑے نیں۔ بے اعتباری ہن دسدی اے، ذہناں اندر کھور بڑے نیں۔ بے اعتباری ہن دسدی اے، ذہناں اندر کھور بڑے نیں۔ بے حد شکریہ جناب، جتنے کہ میرے یوٹیوب فیملی دے حصہ ہو۔ مینوں کافی عرصہ ہو گیا جناب یوٹیوب تے محنت کردے پئے نوں۔ ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ تے موجود ہو۔ کیہڑے کیہڑے لوک براڈ تے نیں، کیہڑے کیہڑے چلے گئے نیں، کمنٹ کر کے جناب ضرور دس دینا۔ اچھا جناب، تہاڈا بے پناہ شکریہ، تسی میری یوٹیوب فیملی دا حصہ ہو۔ مینوں اس تے محنت کردے نوں اک عرصہ ہو گیا، اک عرصہ دراز ہو گیا، عمر دا اک حصہ میں اس تے یوٹیوب تے لایا وے، لیکن نالوں کچھ پچھے یوٹیوبر آئے سی اور جنہاں the content میں تے نہیں سمجھدا کہ انہاں دے ہے، کیونکہ انہاں نے غیر معیاری گفتگو اوتھے کیتی ہے اور لوک فیمس ہو گئے۔ اسی فیمس کیوں نہیں ہو سکے؟ شاید ساڈے نال دے کوئی بندے ہی گھٹ ہن، شاید اس واسطے نہیں ہو سکے۔ بہرحال ہو جاواں گے، تہاڈا تعاون اسے طریقے شامل حال رہیا تاں۔ جناب تشریف فرما ہوئے نیں جناب شعیب صاحب گجرانوالے دی سرزمین توں، اور فرما رہے نیں، نہ چلتی تیز ہوائیں، نہ ہوتے ہم پردیسی، آنکھوں پر غم کے پہرے، زخم دل کے گہرے، شکوہ کریں تو کس سے سنیں، سننے والے گونگے بہرے۔ نہ چلتی تیز ہوائیں، نہ ہوتے ہم پردیسی، آنکھوں پر غم کے پہرے، زخم دل کے گہرے، شکوہ کریں تو کس سے، سننے والے گونگے بہرے۔ جناب، بے حد شکریہ۔ جناب، لوڑ تماشا، جناب لگے، میں جناب تماشا وی تہانوں سنا دینا اور تسی جناب پسند فرمایا، اللہ پاک تہانوں۔ ونجلی جھولا جوڑ تماشا ویکھے، لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ اور اوہنوں آکھو ونجلی دی آواز تے مست نہ ہووے، اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے، اور اس توں پہلے آپاں دوویں راہ وکھرے کر لئیے۔ اوہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے، اوہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ بے حد شکریہ جناب، ثقلین بھائی دی فرمائش ہے، میں پوری کر چھڈی جناب۔ میں تہانوں دس دتا، عباس بھٹی صاحب وچ میدان دے اتر آئے نیں اور آکھدے، محمد علی بھائی، وہ لفظ ہیں کہ میں بہت دیر دیکھتا رہا، وہ لفظ ہیں کہ میں بہت دیر دیکھتا رہا، لیکن وہ تصویر سے باہر آیا ہی نہیں۔ ہائے، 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 ہائے۔ کمال ہو گیا بھٹی صاحب، کیا کہنے جناب تہاڈے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ میں اوہ شعر دوبارہ پڑھنا چاہ رہیا جناب۔ کیا سنائیں کس حال میں آئی ہے پردیس کی عید۔ جی شعیب صاحب آکھدے پئے نیں جناب، بالکل جناب، عیداں تے شبراتاں آئیاں، پنچھی گھر نوں آئے، اوہ نہیں آئے محمد بخشا جیہڑے ہتھیں دفنائے۔ بالکل جناب، عیداں تاں اپنیاں دے نال کچھ ہوندیاں ہن۔ پہلے عیداں اسی منائندے سی، ہن عیداں گزارنے آں، تے عید وی ہو کے چلی گئی۔ تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب میری براڈ تے ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب عباس بھٹی صاحب اور دیگر جتنے کہ احباب ساڈی براڈ تے موجود ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ کتنے لوگ موجود ہو جناب، کمنٹ کر کے اپنے ہون دا احساس دینا، جیہدے وچ بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب ساڈے نال موجود نیں، عباس بھٹی صاحب موجود نیں، شعیب بھائی موجود نیں، باقی لوگ کتھے چلے گئے نیں؟ محترمہ صغریٰ بتول صاحبہ کتھے چلیاں گئیاں نیں؟ ضرور سانوں کمنٹ کر کے دس دینا۔ اور میں پہلے وی اک گل کیتی سی کہ جان توں پہلے اگر تسی سانوں چلو بائے بائے، خدا حافظ کہہ جاؤ تے جناب ساڈے واسطے بڑی سعادت دی گل ہے، تاکہ پتہ چل جاوے کہ جناب جیہڑا آون والا اور دوبارہ کل ہی اوہ لوٹ کے آئے گا۔ اور میری دعا ہے کہ جے بے شک نہیں آؤندے، جیہڑے لوگ براڈ تے نہیں آؤندے، اللہ کرے اوہ ٹھیک ٹھاک ہون، خوش باش ہون۔ بے شک براڈ تے نہ ہون، براڈاں کوئی وی ضروری نہیں نیں۔ تہاڈا جناب جیہڑا کاروبار ہے، جیہڑے تہاڈے معاملات نیں، اوہ ضروری نیں۔ بہرحال کتنے کو لوگ میرے نال براڈ تے نیں جناب، ضرور۔ شعیب صاحب فرما رہے نیں کہ آ مل کر ڈھونڈ لیں کوئی وجہ ایک ہو جانے کی، آ مل کر ڈھونڈ لیں کوئی وجہ ایک ہو جانے کی، یوں بکھرے بکھرے نہ تم اچھے لگتے ہو نہ ہم۔ بہت اچھا ہے جناب، بہت اچھا ہے۔ سلامت رہو جناب، سلامت رہو۔ بکرا باندر ونجلی جوڑا جوڑ تماشا ویکھے، لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ اور اوہنوں آکھو ونجلی دی آواز تے مست نہ ہووے، اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ اور اس توں پہلے آپاں دوویں راہ وکھرے کر لئیے، اوہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ اور چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا، مینوں لگدا یار، اور گھر وچ ساڈی تاں کوئی سنن نوں راضی نہیں، لگدا اے گھر توں باہر تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا۔ تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا۔ جناب، بالکل جناب، اسے طریقے تماشے لگ رہے نیں، ہر گھر دے معاملات نیں۔ اور شاعری جیہڑی ہوندی اے، ایہنوں اگر اتھاہ گہرائی نال سنیا جاوے تاں بہت کجھ سکھن نوں مل جاندا اے۔ اوہ خدا جانے کیوں دور ہوندا گیا، میں نویں روپ نت جیہنوں دیندا رہیا۔ اوہ خدا جانے کیوں دور ہوندا گیا، میں نویں روپ نت جیہنوں دیندا رہیا۔ میں تے مڑ مڑ کے پچھدا رہیا اوس نوں، اوس دتا نہ کوئی کدے ویروا۔ میری مرضی نہ آئی کسے کم وی، میری مرضی نہ آئی کسے کم وی، میرے دل تے رہیا اوہدا جادو سدا۔ میرے ہتھاں دے کنڈے مقدر بنے، مینوں پھلاں دے جتھا وی جھاکا پیا۔ میرے ہتھاں دے کنڈے مقدر بنے، مینوں پھلاں دا جتھے وی جھاکا پیا۔ راہ بھلدے نیں جگنوآں نوں کدے، راہ بھلدے نہیں جگنوآں نوں کدے۔ زور بھاویں ہنیرا رہے ماردا۔ شاعری اک بہانہ سی جیون دے لئی، میں غماں نوں ہمیشہ رہیا ٹالدا۔ ایتھوں اڈ جاونا خیر جند جان دی، نہیں تے پھس جاویں گا بھولیا پنچھیا۔ ہوئی مدت صحیفے تے بند ہو گئے، ہن اساں سوچنا اے بھلا یا برا۔ گل طالب جتوئی دی کجھ سوچ لے، چنگا رہ جاویں گا بھلیا مانسا، چنگا رہ جاویں گا بھلیا مانسا۔ جناب محمد علی بھائی، ہو سکتا ہے کہ میری آخری ناراضگی ہو آپ سے، کیونکہ اس کے بعد میں آپ کو سمجھانے سے بہتر ہوں پہلے خود کو سمجھ آ رہی ہے ہوں۔ میں دوبارہ پڑھدا کہ عباس بھٹی صاحب کی آکھ رہے نیں، ہو سکتا ہے کہ میری آخری ناراضگی ہو آپ سے، کیونکہ اس کے بعد میں آپ کو سمجھانے سے بہتر ہوں کہ پہلے خود کو سمجھا لوں۔ بے حد شکریہ جناب تہاڈا، بہت اچھا، جو اسے طریقے ہونا چاہیدا جناب۔ کون کون ساڈے نال براڈ تے موجود نیں جناب؟ ساڈا بے پناہ شکریہ جتنے کہ احباب ساڈے نال براڈ تے نیں۔ اور جیون والیاں دے وچ گنیا جاندا ساں، اپنی وستی دے وچ ہسدا وسدا ساں۔ جیون والیاں دے وچ گنیا جاندا ساں، اپنی وستی دے وچ ہسدا وسدا ساں۔ اور لوڑ نہیں سی مینوں ہور سہارے دی، اپنی بال کے آپے سیکن جوگا ساں، اپنی بال کے آپے سیکن جوگا ساں۔ اور کوئی نہیں سی جھورا لوڑاں تھوڑاں دا، اپنی تھارے واہ واہ پجدا سردا ساں، اپنی تھارے واہ واہ پجدا سردا ساں۔ اور تھاں تھاں آن روایا اس مقدر نے، خبرے کنیاں ریجھاں دا میں پلیا ساں، خبرے کنیاں ریجھاں دا میں پلیا ساں۔ اور اودوں مینوں وی نیندر آ جاندی سی، اودوں میں وی کومل سفنے ویہندا ساں۔ اور حال حقیقت جان کے چپ سہیڑی اے، نہیں تے میں وی بڑیاں گلاں کردا ساں، نہیں تے میں وی بڑیاں گلاں کردا ساں۔ اور ہاسے دی مڑ سک ای رہ گئی ہوٹھاں نوں، ہاسے دی مڑ سک ای رہ گئی ہوٹھاں نوں۔ مدت ہوئی میں اک واری وی ہسیا ساں، مدت ہوئی بس اک واری میں ہسیا ساں۔ اور اس گلی وچ آ کے مینوں لگدا اے، پہلے وی اک واری ایتھوں لنگھیا ساں، پہلے وی اک واری ایتھوں لنگھیا ساں۔ پر طالب دھکے کھادے آ کے صدیاں دے، آکھے لگ شریکاں دے میں ٹریا ساں، آکھے لگ شریکاں دے میں ٹریا۔ بالکل جی، اپنا جناب، اپنے تے پرائے دی پہچان اج کل کرنی بہت مشکل کم ہے، کیونکہ جناب لبادے جیہڑے اوہناں نے اوڑھے ہوئے ہوندے نیں، لبادے جناب ہوندے نیں شرافت دے اوڑھے ہوئے تے وچ جیہڑے چھپے ہوندے نیں، چھپے ہوئے رستم، اوہ جناب کچھ ہور ہی ہوندے نیں۔ بہرحال اللہ پاک تہانوں جیہڑے اپنیاں دے وچ آستین دے سانپ نیں، اللہ پاک تہانوں اوہناں توں بچاوے، اس واسطے کہ آستین دا جیہڑا سانپ ہے نا، ایہہ مشکل نال قابو ہوندا ہے۔ میں آپ کے ساتھ ساتھ ہوں مسکین۔ بھائی محمد ثقلین صاحب، تسی ساڈے جناب سر دیاں پگڑیاں ہو، تسی مسکین نہیں ہو، ساڈے واسطے تسی بہت بڑی ہستی ہو جناب۔ تہاڈا ساڈی براڈ تے آنا بہت اچھا لگدا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، بے حد شکریہ۔ جتنے کہ احباب براڈ تے ہو، اللہ پاک سلامت رکھے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہو گئیاں نیں، تہانوں اسی ویلکم دوبارہ اک واری آکھنے آں، جی آیاں نوں، خوش آمدید۔ اللہ تعالیٰ ہم سب کو مکہ مکرمہ کی باادب حاضری نصیب فرمائے، آمین جی ثم آمین۔ شعیب صاحب آکھدے پئے نیں کہ میری شادی کے لیے بھی دعا کر دیں۔ ہائے ہائے، سارے رل کے کرو نا دعا۔ شعیب اچھا بچہ ہے، ایہدی اللہ پاک ایہنوں نیک سیرت، نیک صورت اور نیک بخت اللہ پاک ایہنوں ایہدا ہمسفر دیوے زندگی دا۔ میری دعا ہے تہاڈے واسطے شعیب صاحب، اللہ پاک تہاڈے دلی ارمان پورے کرے۔ شعیب اک اچھا بندہ ہے جناب، میری ملاقات اج دی نہیں ہے شعیب صاحب نال۔ شعیب صاحب نال میری ملاقات غالباً 4 سال، 5 سال توں جناب، مینوں سنیک تے میں لائیو ہوندا سی، اوتھے وی مینوں ایہہ ویکھدے ہوندے ہن، لیکن سنیک نوں بعد وچ ایہہ تون پے گئی کہ اوہناں نے جناب بند کر دتی۔ اور ٹک ٹاک تے فیر میں آنا شروع کیتا۔ ٹک ٹاک تے کسے نے رپورٹاں ماریاں، حالانکہ اوتھے شعر جیہڑے ہوندے سی اوہ مذہبی شعر آ، اسلامی شعر آ۔ اوتھے کسے رپورٹاں مار کے اوہ میرا چینل ہی ڈیلیٹ کروا دتا۔ فیر یوٹیوب میرے کول آپشن ہے، یوٹیوب تے آئی دا ہے، ایتھے وی اسے طریقے دی گلاں باتاں ہوندیاں نیں۔ اور شعیب صاحب جیہڑے نیں میرے نال کافی، سارے ایہناں واسطے دعا کر دینا کہ اللہ پاک نوں خوبصورت، خوبصورت، پاک دامن بیوی عطا کرے۔ اور آخر قرآن حکیم دے وچ اک سورت ہے، دوسرے پارے دے وچ ہے کہ پاک بیویاں پاک مرداں واسطے تے ناپاک عورتاں ناپاک مرداں واسطے۔ ایہہ جناب خود نوں تھوڑا جیہا صحیح کرن دی کوشش کر لینا۔ بہرحال دو چار شعر مزید وی نیں ساڈے کول، اوہ وی اسی شامل کر لینے آں۔ تے تسی جناب آؤ بیلیو، آؤ پیارے بیلیو، میرے سارے بیلیو۔ اللہ، براڈ پہ جتنے بھی بھائی کنوارے ہیں، ان کی جلد سے جلد شادی ہو جائے۔ بالکل جی، جیہڑے کنوارے نیں، جیہڑے وی جتنے پوری دنیا دے اتے جنہاں دے گھر دھیاں بیٹھیاں نیں، اوہناں دے اچھے سبب بناوے، جنہاں دے بیٹے بیٹھے نیں، اللہ پاک اوہناں دے نیک سبب بناوے۔ اور اللہ پاک ایہہ جیہڑی ہے نا، ایہہ ذمہ داریاں اللہ پاک نبھاون دی ماں باپ نوں وی توفیق عطا فرماوے۔ آؤ پیارے بیلیو، میرے سارے بیلیو، ککھاں نالوں ہولیو، چوکھے بھارے بیلیو۔ اور اٹھاں طرح قطاراں وچ سدا قطارے بیلیو، اپنے اپنے لیکھ دی بازی ہارے بیلیو، اپنے اپنے لیکھاں دی بازی ہارے بیلیو۔ اور سدا سدا نہیں جے دیونے پنکھ ہلارے بیلیو، دیوے ادھی رات نوں کون ہنگارے بیلیو۔ سچ نہ منو اوس دے جھوٹے لارے بیلیو، کسے نہیں جے دیونے سکھ ادھارے بیلیو۔ ہک دوجے دے واسطے بنو سہارے بیلیو، ہک دوجے دے واسطے بنو سہارے بیلیو۔ ہن تے چھوڑو پوجنے محل چبارے بیلیو، ہن تے چھوڑو پوجنے محل چبارے بیلیو۔ اور ہر ویلے زردار دے وارے نیارے بیلیو، ہر ویلے زردار دے وارے نیارے بیلیو۔ اور بدلو رسماں جھوٹیاں بھکھاں مارے بیلیو، سہہ نہیں سکدی جندڑی ہور خسارے بیلیو۔ طالب سوچ خیال دے کرو نتارے بیلیو، طالب سوچ خیال دے کرو نتارے بیلیو۔ بھٹی صاحب میرا خیال ہے اوکے، اوکے کیوں کہہ رہے ہو؟ جا رہے نیں میرا خیال ہے۔ بھٹی صاحب جانا چاہ رہے ہو؟ کی کہا؟ اوکے کس گل دی؟ مینوں اوکے دی نہیں سمجھ آئی۔ اوکے، اوکے، میری اک ڈائیلاگ بنے، اوکے، اوکے، ڈن کر۔ ایہہ جناب میرا اک ڈائیلاگ سی۔ بہرحال، تہاڈا ایہہ ڈائیلاگ تے نہیں کہ جانا چاہ رہے ہو۔ بولنا ہووے سچ تے بولیا جا سکدا ہے، حق دے لفظ نوں حق ہی لکھیا جا سکدا ہے، اور سچائی دے ون سونے پھل سجا کے دل دے ویہڑے نوں مہکایا جا سکدا ہے۔ جناب، نویں لوک وی آئے نیں ساڈے نال اج براڈ تے، اور براڈ روزانہ انشاءاللہ تعالیٰ پاکستانی ٹائم دے مطابق رات 8 وجے میں تہاڈی خدمت وچ لے کے حاضر ہو جایا کراں گا، اور صبح دن نوں وی انشاءاللہ تعالیٰ 8:30، 9 وجے دوبارہ میں تہاڈی خدمت وچ حاضر ہویا کراں گا۔ کوشش تے میری ایہہ ہی ہے، اور تساں دوستاں نوں میں گزارش کر رہیا کہ خیال ٹی وی یوٹیوب چینل، پنجابی وسیب تہاڈا اپنا چینل ہے جناب۔ کوئی بندہ وی پنجابی وسیب تے آ کے اپنا کوئی پیغام ریکارڈ کرانا چاہے، مثبت ہووے امت مسلمہ واسطے، تے جناب ایہہ پلیٹ فارم اوہدے واسطے حاضر ہے۔ اچھا جناب، سنگی کم دے لبھن تاں صرفے کھڑے سکھ بخت تے زر لگ جاون۔ سنگی کم دے لبھن تاں صرفے کیہڑے، سکھ بخت دے زر لگ جاون۔ تاں وی پیار دا قرضہ نہیں لاہندا، بھاویں گھر دے گھر لگ جاون۔ بچے سنگت دی پگ تاں، بچے سنگت دی پگ تاں گھاٹا کوئی نہیں، جیہڑے قیمتی سر لگ جاون۔ سدا صرفے، اچھا جناب، میں شعر پڑھدا پیا، تھلے شعر آ، اس واسطے نا۔ سنگی کم دے لبھن تاں صرفے کیہڑے، سکھ بخت دے زر لگ جاون۔ تاہیوں پیار دا قرضہ نہیں لاہندا، بھاویں گھر دے گھر لگ جاون۔ بچے سنگت تاں پگ تاں گھاٹا کوئی نہیں، جیہڑے قیمتی سر لگ جاون۔ اگوں کی آکھدے پئے او کہ سدا لگدا درد ولایت وچ، دل دے وچ، پتہ نہیں ہن مینوں اگوں سمجھ نہیں آئی جناب، میں جناب پڑھ چھڈیا جی۔ بہرحال جیویں وی ہن، آج کے بعد براڈ کی ایک بھی چھٹی ہے، ہم سب مل کر براڈ پہ احتجاج کریں گے۔ محمد فیاض عطاری صاحب، بالکل جی، براڈ دی کوئی وی چھٹی نہیں ہونی۔ براڈ میں جیہڑا ہے نا جی، ایہہ ریگولر کرنا چاہ رہیا، اس واسطے کہ خیال ٹی وی یوٹیوب چینل الحمدللہ مونیٹائزڈ وی ہے، اور اک مجھ کیویں آکھدے نیں، توکڑ وی ہووے تے ددھ وی نہ دیوے تے جناب اوہ فیر بڑا دکھ جیہا لگدا ہے۔ پٹھے وی کھاوے، توکڑ وی ہووے، سجی، مطلب سجی ہووے، اک دو مہینے ہوئے ہون سوئی ہوئی نوں، ددھ وی مڑ نہ دے، دکھ تے لگدا ہے۔ تے 6 سال ہو گئے، مونیٹائز وی ہے، ارننگ وی بہت گھٹ دے رہیا ہے، اور اس واسطے فیر دکھ تے لگدا ہے۔ تسی تھوڑا جیہا کوشش کرنا، اوہدی ویڈیو اک اپلوڈ کیتی ہے، اوہدے وچ مائیک وچ تھوڑا جیہا شور آ رہیا، کیونکہ میرے کول مائیک خراب ہو چکا ہے، نواں مائیک لون دی اجے گنجائش نہیں جے بننی۔ تے نواں مائیک میں اجے تک نہ شاید لے سکاں، اوہدے نال ہی گزارا کرنا اک دو ویڈیو دا۔ فیر کوشش کراں گا کہ میں اس مائیک نوں ٹھیک کراون وچ کوئی کامیاب ہو جاواں۔ بہرحال، خیال ٹی وی یوٹیوب چینل وی تہاڈا اپنا چینل ہے، پنجابی وسیب وی تہاڈا اپنا چینل ہے۔ خیال ٹی وی تے اک میں ویڈیو اپلوڈ کیتی، سارے دوست اک واری باجماعت نوں ضرور وزٹ کر لینا۔ جناب، تہانوں نہ وی تہاڈے کم دی ہووے تے ایہہ سوچ کے وزٹ کر لینا۔ Wireless mic clean, wireless mic clean. اچھا جناب، کی آکھدے پئے او جناب شعیب صاحب؟ کوئی مشورہ دیو نا، کیہڑی وائرلیس لواں؟ میرے کول کوئی وائرلیس کوئی کیہڑی لواں، کتھوں لبھے گی، کیویں لبھے؟ سوال تو نہیں۔ وائرلیس مائیک۔ اچھا جناب، میں کوئی کوشش کراں گا کہ لے سکاں کوئی اس طریقے دا مائیک جیہڑا کہ بلوٹوتھ والا ہووے، جیہدی تار دا جھنجھٹ ہی ختم ہو جاوے۔ جدوں میرا لاہور چکر لگ گیا، اوتھوں لے کے آواں گا۔ ساہیوال توں تاں بالکل نہیں لبھنی۔ باقی مینوں تہاڈے تے کسے قسم دی جناب، آئے نیں پریتم کمبوج چڑھدے پنجاب توں، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید ہو گیا جناب تہاڈا، تسی براڈ تے تشریف لے کے آئے، بہت چنگا لگا۔ جناب شادیاں دے رش ہن، بھیڑے ہن، جس دی وجہ نال میں براڈ تے نہ آ سکیا۔ اوہدے واسطے معذرت خواہ، کافی لوکاں دے نال رابطہ وی نہ ہو سکیا، اوہدے واسطے میں معذرت خواہ۔ پریتم کمبوج، سردار پریتم کمبوج جی، تہانوں ویلکم ہو گیا، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، تہاڈا بے حد شکریہ۔ جی، مائیک میرا خراب ہو چکا ہے اور سنی بھگت جیہڑا ہے پہلے مینوں اچھے مشورے دیندا، اج اوہ براڈ تے ہی نہیں آیا اور اوہدے کول شاید انڈیا دا مڑ ہور مائیک ہونے نیں، پاکستان دے شاید اس طریقے نہ وی ہوون۔ بہرحال مائیک کوئی نہ کوئی لینا ہووے تے سارے دوستاں نوں گزارش ہے، اگر کسے نوں کوئی اچھے مائیک دا پتہ ہووے تے مشورہ دے دینا، اگر نہ پتہ ہووے تے جناب فیر میں کوئی کراں گا حساب کتاب۔ شعیب صاحب، تہاڈا بے حد شکریہ۔ جتنے کہ احباب، 9 منٹ ساڈے کول ٹائم ہے، 9 منٹ توں بعد میں براڈ توں ہٹ جانا ہے۔ اور جتنے کہ احباب تسی میرے نال تشریف فرما او، تہاڈا میں شکر گزار ہاں۔ اس تے نا کافی ساریاں ویڈیو پئیاں نیں پنجابی وسیب تے، ضرور وزٹ کر لینا، جیہڑیاں اجے تک تسی نہیں ویکھ سکے، تاکہ ایہدا واچ ٹائم بن جاوے۔ واچ ٹائم تاں پورا نہیں ہو رہیا، کیونکہ یوٹیوب اوہنوں کٹ وی رہی ہے، وچ کچھ واچ ٹائم کٹ لیندی، ڈیلیٹ کر لیندی۔ اگر میں ہن اتھے بیٹھا واں، 3 گھنٹے آیا تے 1.5 گھنٹے اوہنے ڈیلیٹ کر لینا۔ اس طریقے دے نال وی واچ ٹائم پورا نہیں ہو رہیا۔ خیال ٹی وی وی ارننگ نہیں کر رہیا، کیہڑے پاسے بندہ جاوے۔ میری طرف سے سب پنجابیوں کو رام رام جی۔ جناب سنی بھگت، پریتم کمبوج صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے۔ ساریاں نوں جناب اوہ سلام پیش کر رہے نیں، براڈ دے سارے ممبراں نوں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا۔ ہم بزی ہیں جی۔ بالکل جی، ٹھیک ہے جی، تسی بزی ہو تو تسی اپنا کم کر سکدے ہو۔ جی، میں دیکھ رہا تھا مچھر کاٹ لے تو کیا کرنا چاہیے۔ اوہ نہیں جی، اوہ نہیں۔ آپ لائیو آ گئے تھے تو میں پھر آپ کے پاس آ گیا تھا۔ اوہ جی مچھر کٹن والی نہیں، اس توں بعد اک میں ویڈیو اج لائی ہے اور ویڈیو the title جیہڑا ہے نا جی، اوہ ہے خربوزے دے بیج کھاون دے فائدے، خربوزے دے بیج دے فائدے، اوہ میں لائی ہے۔ ہم مچھلی ریپیئر کر رہے ہیں جی۔ اچھا، ریپیئر کر رہے ہو کوئی شاید، مشین ریپیئر کر رہے ہیں گندم والی، کیونکہ گندم دا موسم جو آ گیا۔ ہماری طرف تو مچھر بہت ہے ابھی سے۔ جناب مچھر بڑا ہے تے جناب مچھراں دے حوالے نال میں کافی ویڈیو لائیاں ہوئیاں نیں۔ چلو اوہ ویکھ لو جی، اوہ ہو سکدا کوئی اوہدے چ کم دی گل نکل آوے۔ اس کے بعد میں نے یہ بھی دیکھنی تھی۔ شعیب صاحب، میں تہاڈا شکر گزار ہاں۔ شعیب صاحب، کیہڑی جگہ تے ہوندے ہو اج کل، کی کر رہے ہو، کیہڑی جگہ تے کم ہے؟ ہو سکدا کہ میرا چکر لگے جناب گوجرانوالے دی سرزمین، تہانوں مل کے جاواں۔ یس جی یس، بالکل جی، کنکاں آ رہیاں نیں، گندم آ رہیاں نیں، ادھر کنکاں، ادھر کنکاں، کنکاں پکن تے آئیاں، میرے ماہی دیاں مکیاں جدائیاں۔ بالکل جناب، کنکاں دے موسم آ گئے نیں، فیر ماہی دی جدائیاں وی مک جانیاں، کیونکہ دانے گھر، جیندے گھر دانے ہوندے، کملے وی سیانے۔ ایہہ جی، فیر ماہی دی جدائیاں وی مک جانیاں۔ ادھر کنکاں، ادھر کنکاں، کنکاں پکن تے آئیاں، میرے ماہی دیاں مکیاں جدائیاں۔ اسے طریقے جناب، میرے خیال سارے سانوں جناب چھڈ چھوڑ کے چلے گئے نیں۔ اس ٹائم ساڈے نال شعیب صاحب نیں۔ محمد فیض طاری صاحب آکھدے پئے نیں، ہم نے دیکھی ہے خیال ٹی وی کی ویڈیو آج کی، ماشاءاللہ بہت اچھی ویڈیو تھی، لیکن مائیک وچ تھوڑا تھوڑا شور آ رہیا، اس واسطے کہ میرے کول مائیک نہیں ہے۔ مائیک اک پرانا جیہا میرے کول پیا ہوئے، اوہدے نال میں گزارا کر رہیا۔ تے تہاڈے کولوں مشورہ وی ہے کہ مائیک کیہڑا استعمال کراں میں۔ ہن صبح مائیک ضرور لینا پئے گا، جتنے دا وی آیا میں مائیک لے کے آواں گا۔ بویا دا مائیک میرے کول دو نیں، لیکن خراب ہو چکا ہے بویا دا مائیک، اور دوسرا مائیک اوہ پرباش ہے، اوہ وی نہیں کم کر رہیا۔ کیہڑے پاسے میں جاواں تے منجی کتھے ڈاہواں؟ اچھا جناب، اچھا جناب، ویلا ہو گیا اپنے کول ختم، اپنے کول 6 منٹ مزید ٹائم ہے، ایہدے تے گفتگو کرنی ہے۔ جے اگر تہانوں کوئی براڈ دے وچ کوئی ایسی گل لگے کہ میری طرف کوئی مسٹیک ہو گئی ہے، اوہدے واسطے میں معذرت خواہ۔ جی ضرور، ہم گوجرانوالے شہر میں ہیں، سول ہاسپٹل روڈ، کچی پھتو مین چوک، فضل جانا۔ اتھوں گوجرانوالے توں اگے جانا میں۔ سیالکوٹ والی سائیڈ تے جانا نا جدوں بھائی ثقلین نوں ملن واسطے، فیر رستے وچ تہاڈے نال ایویں تھوڑی دیر واسطے اک وی لاگ بنا کے اگے جاواں گے۔ شور ضروری نہیں، کام کی بات ضروری تھی، جو ہم نے سن لی تھی۔ جی تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ سن لیا اور تسی شور نوں، جیہڑا وی شور آ رہیا سی، اوہنوں تسی اگنور کر دتا۔ تہاڈا میں شکر گزار ہاں۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ہم بھی آپ سے ملنا چاہتے ہیں، بے تاب ہیں۔ شعیب صاحب، بالکل جی، آپاں اوتھے ملاں گے اور اک وی لاگ بناواں گے، کوئی گل بات ہووے گی، تہاڈے کوئی سوہنے تے سنکھے شعر سناں گے۔ اور بہت جلد، اتنی دیر ہن نہیں، ہن میں تے ٹائم نہیں دس سکدا بھئی کدوں، لیکن بڑا جلدی انشاءاللہ تعالیٰ ساڈا ٹور نکل رہیا ہے تے آپاں انشاءاللہ تعالیٰ اپنی ملاقات ضرور ہوئے گی۔ اسی جناب ثقلین بھائی نوں وی مل کے آنا اے اور اسی سمبڑیال اک دوست نوں ملنا اے۔ تے اک واری اسی ٹور تے نکلوں آں جناب پاکستان دا، تے چلو کم از کم ٹور کریے نا۔ باقی باہر جانا تاں شاید اجے تک ایہہ پاسیبل نہیں اے، کیونکہ چینل جیہڑا اے، ایہہ بالکل رکیا ہویا اے، ارننگ نہیں کر رہیا۔ اگر ارننگ کردا تے باہر جاون واسطے دل اے کہ باہر دے اسی ولاگ کردے، لیکن اجے تک چینل نہیں پہنچیا اس جگہ تے کہ سانوں باہر واسطے سپورٹ کر سکے۔ لیکن تہاڈی اگر اسے طریقے تسی شامل حال رہے جناب، تے چینل انشاءاللہ تعالیٰ سپورٹ کرے گا۔ چھڈنا چھڈنا ایہنوں میں نہیں، چھڈن والا گل، کیونکہ اگر چھڈاں نا تے ہن جناب مینوں کسے جیون نہیں دینا۔ ہر بندے مینوں اکو ہی گل کیتی اے کہ جدوں توں چینل تے کامیاب ہوویں نا، سانوں ضرور دسیں۔ ہن اوہناں نوں میں دسن پاروں جناب دن رات کر رہیا واں۔ موٹر سائیکل سیالکوٹ بائی پاس سے، موٹر سائیکل بائی پاس سے 5 منٹ کا فاصلہ ہے۔ موٹر سائیکل سیالکوٹ بائی پاس سے 5 منٹ کا فاصلہ ہے۔ کہ شاید تہاڈا گوجرانوالہ؟ انشاءاللہ، انشاءاللہ تعالیٰ جی ضرور ہوئے گا۔ تے اسی ایہہ ٹور کرنا چاہ رہے ہاں۔ نہیں، اسی تے ایویں بس چند دن، اج اے پی وچ کتا وج گیا جی۔ اور اسی انشاءاللہ تعالیٰ چند ہی دناں توں بعد نکل رہے ہاں جناب ہمارے گھر کا۔ اچھا، سیالکوٹ توں 5 منٹ دا راہ اے تہاڈا موٹر سائیکل تے، ایویں کہہ رہے ہو نا شعیب صاحب؟ اسی جناب اتھوں نکلنا اے پی وی دے راہیں۔ تہاڈے کول لوکیشن اسی لے لینی، ہو سکدا اسی لائیو کردے جائیے توڑ تائیں، انج وی ہو سکدا اے۔ اور دوستاں نوں رستے چ ملدے ملاندے ہو سکدا اے کہ اسے بہانے چینل بوسٹ کر جاوے۔ اس چینل پر میں بہت زیادہ سیریس ہاں۔ مینوں کسے چک وچ ٹرن نہیں دینا جی، ایہہ گل تسی یاد رکھ لینا، اوہناں طعنیاں نے مار دینا۔ تے اس واسطے جناب، میں ایہہ اک واری ٹور پاکستان دا تے چلو کم از کم کریے۔ باقی تسی اس تے ویکھو ولاگ کتنے اپلوڈ ہوئے نیں، پاکستان دے ہی نیں، باہر تاں اجے گئے ہی نہیں۔ خیال ٹی وی یوٹیوب چینل تے مینوں امید ہے کہ اس توں، موٹر سائیکل سے، اچھا اچھا، موٹر سائیکل توں 5 منٹ دا سیالکوٹ توں، تسی مڑ بالکل لاگے ہی ہو کہ مڑ تسی سیالکوٹ وچ ہی ہو کہ 5 منٹ سیالکوٹ وچ تاں نہیں نا آیا جا سکدا گوجرانوالے۔ کیوں شعیب صاحب؟ تسی کتے مڑ گوجرانوالے دی آخری حد تے بیٹھے ہو، وی جتھوں جناب گوجرانوالہ ختم ہوندا تے سیالکوٹ شروع ہو جاندا اے۔ ایویں تاں ہو نا؟ تسی جتھے وی رہو، خوش رہو، راضی رہو، اپنے دے نال رہو، ہسدے وسدے دسدے رہو۔ ملاقات انشاءاللہ تعالیٰ یقینی ہے اور اسی بہت جلد ایہہ ٹور کر رہے ہاں۔ سیالکوٹ بائی پاس، اچھا، بائی پاس توں، بائی پاس توں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اجے تھوڑا جیہا معاملات اس طریقے دے نیں کہ سانوں اخراجات، اسی آکھنے کہ خیال ٹی وی سانوں ارننگ دیوے، تھوڑے جیہے اخراجات ساڈے ہتھیں آون، تاکہ کم از کم اسی گڈی دا پٹرول وغیرہ اور راہ دا جیہڑا خرچہ ہے، اوہ اسی یوٹیوب توں کڈھ لئیے، تے فیر اسی نکلیے جناب ٹور واسطے اور پاکستان دا ٹور کر چلو کم از کم آئیے۔ پاکستان دے کچھ ایسے علاقے نیں جیہڑے اسی اجے تک نہیں ویکھے، جس طریقے کہ شعیب بھائی تساں وی اجے تک ساہیوال نہیں ویکھیا، ساہیوال منٹگمری اور گوجرانوالے الحمدللہ میں وی ویکھیا گوجرانوالہ۔ گلشن اقبال پارک کا پتہ ہے؟ بالکل جی، گلشن اقبال پارک دا پتہ ہے مینوں جی۔ اور اسی تہانوں لبھ لاں گے جی جناب، کھڑی نہیں دیندے۔ نہیں نہیں، شعیب بھائی کہہ رہے ہیں کہ جو گوجرانوالے سے سیالکوٹ بائی پاس گزر رہا ہے۔ بالکل جی، اس بائی پاس سے 5 منٹ کا سفر۔ میں سمجھ گیا جی، بالکل سمجھ گیا، سمجھ گیا۔ اوکے، میں بالکل سمجھ گیا جی، میں بالکل۔ تے 1 منٹ ساڈے کول ٹائم، اجازت دیو، اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، خوشیاں دے نال خوشیاں ونڈو۔ یار زندگی مک جانا ہے آخرکار۔ زندگی ایڈی لمی چوڑی کوئی کھنڈار نہیں ہے کہ دم دا بھروسہ یار، دم آوے نہ آوے، تھلے والا ساہ جاندا، اتلے دی امید ہی کوئی نہیں ہوندی۔ اس واسطے پیار محبتاں جتاؤ تاکہ تسی لوکاں دے دلاں چ زندہ رہ سکو۔ اسے پیغام دے نال تہاڈے کول لینا چاہ رہیا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا، خیال ٹی وی نوں یاد رکھنا، پنجابی وسیب نوں یاد رکھنا، اپنے بھائی محمد علی خضر نوں یاد رکھنا۔ انشاءاللہ تعالیٰ ملدے ہاں صبح دن نوں 8:30 بجے، سیم بندہ سیم چینل، نویاں گلاں باتاں، صبح بخیر پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ خیال ٹی وی اتے ویڈیو اک دو دن اگر شور نال وی لگے تاں ضرور وزٹ کر لینا۔ میں کوشش کراں گا کہ مائیک میں کل ہی لے سکاں، اور اگر اسی لاہور دا چکر لگدا تاں فیر سارا بلٹ اتھوں لے کے آواں گے، سارا رجن۔ بے حد شکریہ، اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں میں یاد رکھنا ہے۔ او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا اللہ بیلی، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔